السلام علیکم، سرے کی سنگت وسیب تے خوش آمدید۔ سارے یوٹیوب چینل کو سبسکرائب کرے سو تے نال گھنٹی دے بٹن کو دبے سو تاکہ ساری ہر نمی آنے والی ویڈیو تھوڑی تک بآسانی پہنچ سکے۔ السلام علیکم دوستو، بھراوو، سجنو، وسیب واسیو، تساں نے دے پائے یوٹیوب چینل سرے کی سنگت وسیب تین دے نال میں ہوں ساجد ارمانی۔ اج ایسا کلام گن کے ہیں مختار لغاری صاحب دا سائیں لکھ دن کہ میں دو خط بھیجی احسان کیتی تحریر کھڑے دھاں رو دین داں ہر حرف ایندا تصویر تیری تصویر کھڑے دھاں رو دین داں تو لکھ دیں تیڈو نہ آساں این تیر کھڑے دھاں رو دین داں مختار میری تقدیر میں مختار میری تقدیر میں تقدیر کو دے دھاں رو دینا۔ اندی فرمیش کی تھی ایسا کون اصغر علی جام پور توں۔ اصغر علی اسو تھوڑی فرمیش پوری کر چھوڑیے، آپ ہی سن سو، سجنا کوئی سنے سو تے شاعری ضرور کرے سو۔ وسیب واسیو اگر کہیں دوست دی فرمیش ہوں دیئے تو تلے ساڈا واٹس اپ نمبر لکھا کھڑے اندے تے بھیجے سو ضرور پوری کرے سو۔ وسیب واسیو دعا ہے کہ اللہ تعالیٰ اساں سارے کو اپنی حفظ و امان وچ رکھے۔